وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، تہاڈا کی حال اے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے؟ ڈیوٹیاں دین آئے آں بچیاں دے نال۔ اچھا۔ ہاں، بیوی بچیاں دے نال؟ بیوی بچیاں دے نال، بیوی پہلے، بچے بعد چ۔ ہاں جی۔ بیوی ڈنڈے دے سر تے لے کے آئی سانوں۔ Very good, very good. اچھا، مینوں ایہہ دسو، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ لو ارینج ساڈی دوویں سی۔ پہلے لو ہویا، فیر گھر دے مندے نہیں سی، فیر اوہناں نوں ترلے کر کر کے منایا تے ہن لو ارینج میرج ہو گئی ساڈی۔ اچھا، تے کی کہنا چاہو گے کہ کیسی لو توں، جیہڑی میرج توں پہلے والی لائف سی، اوہ لو لائف اونج دی اے ہالے وی یا تھوڑی بدل گئی اے؟ نہیں نہیں، اوہ اونج دی اے، کیونکہ لو ارینج میرج سی نا۔ جے خالی لو ہوندی تے فیر وی بدل جانی سی، جے خالی ارینج ہوندی تے فیر وی بدل جانی سی۔ ہن اسیں کسے پاسے جا نہیں سکدے، دوویں چیزاں نیں نا۔ ہن سانوں پتہ اے کہ ہاں، ہن ایہنوں بس لے کے چلنا پینا تے چل رہے۔ تسیں پھسے او اصل۔ نہیں نہیں، الحمدللہ خوش آں، اونج تے خوش آں اور چل رہیا۔ اوہ وی پھسی میرے نال۔ الحمدللہ۔ اچھا چل رہیا سب۔ چلو، مینوں ایہہ دسو کہ اس محاورے دا کی مطلب اے، ساری رات روندے رہے تے مریا کوئی وی نہیں؟ ایہدے ہن کنے مطلب نکلدے نیں، کوئی وی کڈھ لو۔ تسیں دس دیو، اسیں من لاں گے۔ مطلب کہ کوئی ایویں سوچی جاؤ، اوہنے فلانے نے میرے بارے چ ایہہ کہیا تے اوہنوں اگلے نوں پتہ وی نہ ہووے۔ اک سمپل جیہی مثال دے رہیا تہانوں۔ تے انج کنے ای کم نیں جیہڑا مطلب تسیں اپنے کولوں جیہڑا اسیوم کر لیندے او چیزاں کہ اوہ انج ہویا ہونا اے، لیکن ہویا حقیقت جیہڑی اے اوہ کچھ ہور ہوندی اے۔ ہرے رنگ دی مچھی تے ہرے ہرے اوہدے انڈے۔ ہرے رنگ دی مچھی تے ہرے ہرے اوہدے انڈے۔ ایہدا دسنا کی اے؟ ایہہ دسنا کہ کی چیز اے۔ اچھا، مٹر۔ مٹر اے، تسیں بڑے دھیان نال سنیا پچھوں۔ اچھا، اور سر کیسا لگ رہیا بیوی بچے نال آ کے؟ زبردست، بہت اچھا لگ رہیا۔ کلے آ کے اچھا لگدا اے یا فیملی نال آ کے اچھا لگدا اے؟ نہیں نہیں نہیں، فیملی نال آ کے اچھا لگدا اے اور مزہ ہے ای فیملی دے نال اے۔ کلے زندگی ہور اے، لیکن زندگی دا جیہڑا اصل مزہ فیملی دے نال ای اے۔ بیوی بچیاں دے نال اے۔ پہلے بیوی بچیاں دے نال۔ ایگزیکٹلی، بیوی بچیاں دے نال۔ بیوی پہلے، میں تے تہانوں ایہہ ای کہیا، بیوی پہلے فیر بچے۔ بالکل، ایہی تہاڈی جیہڑی خوشی تے صحت تے چہرے دا نور اے نا، اوہدا راز ایہی اے کہ تسیں پہلے بیوی رکھدے او۔ بالکل۔ اچھا، مینوں ہن ایہہ دسو کہ کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے اپنی بیوی نوں؟ کچھ کہنا چاہو گے ساڈے کیمرے دے تھرو؟ میں ایہہ ای کہنا چاہواں گا کہ میں ایہدے نال بہت خوش ہاں۔ تے اوہ جنج ہندوآں چ کہندے نا، ساڈے ست جنم نیں، اسیں تے مسلمان آں، ساڈا تے اک ای اے۔ جے ست ہوندے تے میں ایہہ ای کہنا سی کہ ستاں چ میری بیوی ایہہ ای ہوندی۔ ہائے ہائے۔ ایہہ کرماں والی دیاں پنجوں جیہڑیاں نیں نا، گھی چ ہیگیاں نیں، گھیو چ نیں، ایہدیاں پنجوں ای تل گئیاں نیں۔ ویکھو نا، اوہ جدوں اپنے ماں پیو دے گھر سی، اوہ کسے دی لاڈلی سی، اوہناں نے اپنے جگر دا ٹکڑا دتا، تے جے اسیں اوہدی ہن ٹیک کیئر نہ کریے، تے فیر تے ساڈے تے تف اے نا کہ اوہ مطلب شادی کر کے تے بندہ بدل جائے۔ میرے خیال چ اوہ بندہ نہیں اے جیہڑا شادی توں پہلے ہور اے اور بعد چ ہور ہو جائے، اوہدیاں گلاں ای ہور ہو جان، اوہ بندہ ای نہیں اے۔ بہت، تسیں تے مینوں بڑا ایموشنل کر دتا اے۔ تے اللہ کرے ساریاں نوں ایہو جیہا ای بندہ لبھے تے ساریاں کڑیاں دے جیہڑے نصیب اچھے ہون۔ اوہ ویکھو، آمین کہن والی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تہاڈا کی حال اے؟ جی اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ ایتھے کی کرن آئے او اج؟ ایتھے گھمن پھرن آئے آں، انجوائے کرن آئے آں۔ اسیں کہیا چلو اسیں وی ماحول ویکھ لئیے۔ اچھا۔ دنیا داری۔ تے کیہدے نال آئے او؟ کزن وی اے، سسٹر وی اے، اوہناں ساریاں دے نال آئے ہیگے آں۔ اچھا، نکی جیہی کڑی، لمی جیہی گت۔ لمی جیہی کڑی۔ نہیں، لمی جیہی کڑی نہیں، نکی جیہی کڑی، نکی اے۔ نکی گت اوہدی لمی اے۔ کڑی دی زبان لمی ہونی اس لیے۔ نہیں نہیں، اوہدی گت لمی اے، زبان تے ہر کڑی دی لمی اے۔ اوہ تاں ہے، اس لیے گت دا مطلب ایہہ ہوندا نا۔ نہیں نہیں، زبان تے کہن دی ضرورت نہیں اے۔ اچھا۔ لمی اے۔ مور ہونا فیر۔ نہیں نہیں۔ تہانوں پتہ اے؟ تہانوں تاں پتہ ہونا چاہیدا اے۔ میں ہنٹ دے دیاں، اوہ کپڑے سین دے کم آندی اے۔ سوئی۔ سوئی دے نال؟ دھاگا ہوندا اے۔ ہاں، سوئی دھاگا ہوندا اے۔ سوئی دھاگا اوہی۔ اچھا، کوئی تسیں گانا یا شاعری سنانا چاہو گے؟ شاعری سنانا چاہواں گے اک لڑکی واسطے۔ سناؤ۔ کبھی کبھی الفاظ نہیں ملتے کیف بیان کرنے کے لیے، کبھی کبھی الفاظ نہیں ملتے کیف بیان کرنے کے لیے۔ ہم چاہتے کوئی سمجھ لے، کوئی سنبھال لے، کوئی سمیٹ لے ہمیں۔ اس کے علاوہ؟ عجیب لوگ ہیں اس دنیا کے، جسے جتنا محبت چاہو اتنا ہی گرا ہوا سمجھ لیتے ہیں۔ تے ویرے، توں اینا دکھی کیوں اے؟ بس اک لڑکی اے، اوہدی وجہ توں۔ بہت شکریہ بھائی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں بالکل ٹھیک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تے پنجابی چ گل کرنی ساڈے نال؟ مجھے نہیں آتی تھوڑی سی۔ کوئی گل نہیں، جنی کو آندی تسیں بول لو۔ اچھا، ایہہ کی کرن آئے او ایتھے؟ میں ادھر گھومنے آئی ہوں، میلہ انجوائے کرنے آئی ہوں، کلچر دیکھنے۔ اچھا، کلچر دیکھن آئے۔ تے کی کی ویکھیا کلچر چ؟ ابھی تک میں نے سٹالز ایکسپلور کیے اور فوڈ سٹالز دیکھا ہے، لائک دیسی فوڈ ایکسپلور کیا ہے۔ دیسی فوڈ چ سب توں زیادہ فیورٹ فوڈ کیہڑا تہاڈا؟ ساگ روٹی۔ ہاں، ساگ روٹی۔ جی۔ اس توں علاوہ لسی لُسی لائک کردے او؟ ہاں جی۔ ددھ، دہی and all؟ لسی۔ لسی۔ اچھا، مینوں ایہہ دسو، اک گھڑے وچ دو رنگ پانی۔ ہاں جی۔ پہیلی، ایہدا جواب دسو کی اے؟ مجھے نہیں پتا۔ تھوڑا جیہا سوچو۔ کیہڑی ایسی چیز اے جیہنوں اسی توڑیے تے اوہدے وچ دو کلر دی چیز نکلدی؟ پتا نہیں۔ میں دس دیاں؟ جی۔ انڈا۔ او۔ انڈا، ٹھیک اے۔ اچھا، مینوں ایہہ دسو، ہری ہری مچھلی تے ہرے ہرے اوہدے انڈے۔ ہری ہری مچھلی۔ کوئی سبزی ہے؟ ہاں، سبزی اے۔ مٹر؟ مٹر، ویری گڈ۔ اچھا، تسی کوئی شعر سنانا چاہو گے یا کوئی ٹپا؟ ہاں، شعر، وہ سرِ طور ہو، سرِ حشر ہو، ہمیں انتظار قبول ہے، وہ کبھی ملے، وہ کہیں ملے۔ مل جائے۔ چلو جی، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ٹھاک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ پنجابی چ گل کرنی تسی ساڈے نال۔ اوکے۔ پنجابی میلے چ آئے او نا تسی؟ ہاں جی، ہاں جی۔ تے تسی ڈریسنگ وی ماشاءاللہ بڑی اچھی پنجابی کیتی ہوئی اے۔ Thank you. کیسا لگ رہیا میلے چ آ کے؟ ودھیا لگ رہیا۔ کی کی تسی انجوائے کیتا اے؟ اسی کافی پی رہے آں، صبح دا ناشتہ نہیں کیتا، کافی پی پی کے گزارا کیتی جا رہیا اے۔ کوئی گل نہیں، جے ناشتہ نہیں اک دن کرو گے تے کی ہو گیا اے؟ ہاں جی۔ میلہ ویکھن آئیاں کڑیاں لاہور دیاں۔ تے مینوں ایہہ دسو، ہرے رنگ دی مچھلی تے ہرے ہرے اوہدے انڈے، کی شے وے ایہہ؟ ہرے رنگ دی مچھلی تے ہرے ہرے اوہدے انڈے۔ انڈے۔ تسی آپ وی ہرے ہی ہوئے او اج۔ ویجیٹیبلز، ہاں۔ سبزیوں میں سے مٹر۔ مٹر، واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہانوں کوئی ٹپا شپا، کوئی گانا، کوئی ماہیا آندا اے؟ آندا اے۔ پنجابی ودھیا جیہا گانا سانوں سنا دیو اپنی ڈریسنگ دے حساب نال۔ آٹا گنھنی آں کوہ کوہ کے، آٹا گنھنی آں کوہ کوہ کے، اک میرا لکھ پتلا، پوڑی چڑھنی آں رو رو کے۔ واہ جی واہ، اس توں علاوہ؟ لیکن اک ماما نے سکھایا سی، پتا نہیں میں صحیح بولاں گی یا نہیں، لیکن فیر وی، سڑکے تے مانجھا اے، سڑکے تے مانجھا اے، ہولی ہولی ٹر گڈیے، وچ ہیر تے رانجھا اے۔ واہ، کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی کردے او تسی؟ کچھ وی نہیں، اسی پڑھدے آں۔ پڑھدے او؟ کس کلاس چ پڑھدے او؟ ستویں چ۔ ستویں چ پڑھدے او؟ ماشاءاللہ، اینی چھوٹی جیہی ستویں چ پہنچ گئی۔ ہاں جی۔ جمپ جمپ کیتے نیں؟ نہیں۔ نہیں، بغیر جمپاں توں ہی پہنچ گئے او؟ ہاں جی۔ اچھا، تے کیہڑا فیورٹ سبجیکٹ اے تہاڈا؟ سائنس۔ سائنس۔ وڈے ہو کے کی بننا اے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے، واہ جی واہ۔ اچھا چلو، مینوں ایہہ دسو کہ اک گھڑے وچ دو رنگ پانی، ایہہ پہیلی اے، ایہدا کی جواب اے؟ انڈا۔ انڈا۔ دیکھو، تہاڈے پاپا نے تہاڈی جیہڑی اے نا، اوہ کر دتی اے، تہانوں دس دتا۔ ہن مینوں تسی اک ہور دسو۔ کی؟ ہرے رنگ دی مچھلی تے اوہدے ہرے ہرے انڈے۔ ہرے ہرے انڈے۔ ہنٹ دے دیاں؟ ہاں جی۔ سبزی اے، غور کرو۔ سبزی۔ ہرے رنگ دی مچھی، اوہدے ہرے ہرے انڈے۔ نہیں، نہیں۔ کریلا، مٹر۔ مٹر، ہاں جی۔ تہاڈی فیملی تہانوں چیٹنگ کرا رہی اے، اگوں پچھوں سارے چیٹر اکٹھے ہوئے نیں ایتھے۔ مینوں ایہہ دسو، تہانوں کوئی ٹپا، کوئی شاعری، کوئی گانا شانا آندا اے؟ ہاں جی۔ پنجابی گانے آندے نیں؟ ہاں جی۔ چلو سنا دیو فیر سانوں۔ گھگھرے بیٹھے سی پیٹیاں چ لک چھپ کے، آہ دن آیا مساں سکھاں سکھ سکھ کے۔ وے اج روکو سانوں کیہڑا، گدھے وچ گیڑے تے گھیڑا، سن لے بولیے پون بنیرے، وے اج رن نچوگا میرا۔ ہڈ جڑ گئی نی اج الڑاں دے، الڑاں دے، رب جڑ گئے نی اج جٹیاں دے، جٹیاں دے، رب جڑ گئے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ سر، بہت شکریہ۔